سوہنے رب دے سوہنے نام نال آغاز کرنے، جیہڑا بڑا ہی مہربان ہے۔ رب تعالیٰ دیاں ساریاں مخلوقاں نوں میرا سلام۔ دوستو، بڑی پیاری چند دی رات سی، رات دا کچھ ادھی رات the time سی، اور تہانوں پتہ ہے کہ مینوں اک رات نال ویسے بڑا عشق ہے، اور فیر چند دی چاننی رات تے بڑے راز کھولدی ہے۔ میں وی کچھ اسے طرح ہی سوچاں وچ بیٹھا سی تے سوچیا تہاڈے نال وی شیئر کراں کوئی زندگی دا کوئی ایسا اصول یا کوئی ایسی گل جیہڑی شاید تہاڈے وی کم آ جائے یا تہاڈے دل نوں لگے، یعنی کہ اوہ حقیقت بیان کرنا چاہ رہیا سی میں۔ دوستو، اک جرمن فلاسفر نیں کارل مارکس، اوہ لکھدے نیں کہ جدوں ساڈا بڑا غربت دا دور سی تے ساڈا اک چھوٹا جیہا گھر ہوندا سی، اس گھر دے وچ دو پنکھے ہوندے سن، اوہناں وچوں صرف اک چلدا سی، اک نوں اوہ نہیں سی چلاندے، غربت دی وجہ ہوئے گی۔ تے اوہ لکھدے نیں کہ جیہڑا وی ساڈے گھر وچ آندا سی نا، ہمیشہ ہی اوہ دیکھ کے تے اک گل ضرور کہندا سی کہ جیہڑا تہاڈا پنکھا چلدا پیا نا، ایہہ بہت گندا ہے۔ جیہڑا پنکھا تہاڈا تھلے بند پیا نا، تسیں ایہہ جیہڑا چلدا پکھا نا، ایہنوں وی اسے طرح ہی صاف رکھو۔ چلدا پکھا تہاڈا بڑا گندا ہے۔ کارل مارکس لکھدے نیں کہ ایہہ زندگی دا کچھ اصول ایہہ بندیاں اتے وی اپلائی ہوندا ہے کہ زندگی وچ جیہڑے بندے گھر دے وچ چلدے نیں، یعنی کہ ذمہ داریاں نوں نبھاندے نیں، ہمیشہ اوہناں تے گند اچھالیا جاندا، کیچڑ اچھالیا جاندا، ہمیشہ اوہناں نوں دبایا جاندا ہے۔ اور جیہڑے لوک ذمہ داریاں نہیں نبھاندے، اوہ بالکل اس بند پکھے طرح ہی صاف ستھرے پئے رہندے نیں۔ کیونکہ ظاہری گل ہے دوستو، گندا اوہنے ہی ہونا جیہنے چلنا۔ تے میں سمجھنا ساڈے معاشرے اندر وی ایہہ بہت بڑا اک المیہ ہے تے کہ جتھے جیہڑا بندہ زیادہ ذمہ داریاں یا زیادہ احساس کردا ہے دوسریاں دا، تے اوہنوں فیر بہت ساری جیہڑی مخالفت ہے، اوہدا سامنا کرنا پیندا ہے۔ صدیاں توں چلدا آ رہیا ہے، ولیاں نال، نبیاں نال وی ہوندا آ رہیا ہے۔ بس دوستو، میرے دل وچ گل آئی سی، سوچیا میں تہاڈے نال اس گل نوں شیئر کرنا۔ تے اپنا بڑا خیال رکھنا، خوش رہو، آباد رہو، تے اللہ پاک تہانوں آسانیاں عطا فرمائے۔